اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکۃ الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التی کنتم توعدون۔ بارگاہ رب العزت دے اندر حمد دا نذرانہ پیش کر کے آقا صلی اللہ علیہ وسلم دی پاک بارگاہ دے وچ ہدیہ درود و سلام پیش کرو۔ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ پاک نے ارشاد فرمایا، اللہ پاک نے ارشاد فرمایا بے شک وہ سعادت مند جنہ آکھیا ساڈا پروردگار اللہ دی ذات پاک ہے، ثم استقاموا پھر اس قول دے اتے پختگی دے نال قائم ہو گئے، تتنزل علیہم الملائکۃ اتر دے نے انہاں دے اتے فرشتے اور انہاں نو آکھدے نے اللہ تخافو کہ نہ ڈرو، ولا تحزنوا اور نہ غم کرو، وَأَبْشِرُوا بِالْجَنَّةِ الَّتِي كُنْتُمْ تُوعَدُونَ خوشخبری ہے، بشارت ہے جنت دی تھانوں جس دا تھوڑے دے نال وعدہ کیتا گیا ہے، جس دے نال تھوڑے نال وعدہ کیتا گیا۔ اللہ پاک نے فرمایا کہ میری ذات دے اتے ایمان اور یقین اے تصدیق کرن تو بعد جنہ اس ایمان دے اتے استقامت عطا کیتی اور قائم رہے پختگی دے نال، تو پھر اے جہان جس دے وچ اسی موجود ہاں، اس دے وچ اللہ دی ذات پاک دے احکام نے مثال دے طور تے فرائض عبادتاں ہیں، نماز ہے، روزہ ہے، حج ہے، زکوٰۃ ہے، جہاد ہے، تو اے اس دی زندگی دا اللہ دی ذات پاک نے فرض قرار دیتا ہے، اور اس دی تخلیق دی حکمت بھی ہے، وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونِ کہ اساں انساناں اور جنہ دی تخلیق اس واسطے کیتی ہے کہ وہ میری عبادت کرن، اور عبادت دے کولوں مقصود اللہ دی ذات پاک دا عرفان اور اس دی پہچان ہے کہ وہ مینوں پہچانن اور میری ذات دے اتے انہاں دا یقین کامل ہوئے۔ اے جڑیاں قرآن پاک دیاں آیتاں نے جڑیاں اسی پڑھنے ہاں، اے قرآن پاک حضور صلی اللہ علیہ وسلم دے قلب اطہر دے اتے نازل ہویا ہے۔ جس وقت اس دا نزول ہویا ہے تے کسے نو نہیں پتا سوا ایک دہیہ قلبی دی صورت تو کہ کی نازل ہویا ہے اور کی حکم آیا ہے۔ آقا صلی اللہ علیہ وسلم نے نزول آیات تو پیچھے
فرمایا جس وقت تو وحی دا اختتام ہویا تو پھر حضور نے فرمایا کہ میرے رب نے مینوں تھوڑے واسطے آ حکم دیتا ہے۔ تو یقینی طور دے اتے ایمان توحید اور رسالت دی تصدیق تو بغیر ایمان مکمل نہیں ہوندا ہے گا۔ تو جس وقت پھر اس دنیا دے اندر ساری تخلیق دا مقصود ہی اللہ دی ذات پاک دی پہچان ہے اور اس دا عرفان ہے، تو بغیر اللہ دی ذات پاک دے حکم دے اتے عمل کیتے تو بغیر منزل دا سفر کیویں طے ہوئے گا؟ تو مالک کریم نے فرمایا کہ جنہ ایک گل آکھی کہ ساڈا رب پروردگار اللہ دی ذات پاک ہے، پھر اس دے اتے وہ قائم ہو گئے پختگی دے نال، یقین دا قدم انہاں اتھے جمایا تے پھر اتھوں ہلے۔ ہر حال دے وچ انہاں دی نظر اپنے رب کریم دی ذات دے اتے رہی ہے۔ تو اللہ پاک نے فرمایا اسی انہاں دے اتے فرشتے اتارنے ہاں، اور وہ انہاں نوں آکھدے نے کہ نہ ڈرو تے نہ غم زدہ ہو، کسے خوف دی ضرورت نہیں، کسے غم دی ضرورت نہیں، ہر حال دے وچ خوشی دے وچ رہیا کرو۔ تو پھر سنجھی تانوں جنت دی خوشخبری دینے ہیں جن دا تواڈے نال وعدہ کیتا گیا ہے، لیکن استقامت بھی شرط ہے۔ اس واسطے حضور سیدنا غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ نزول تقدیر الہی دے وقت اعتراض کرنا ایمان دی موت ہے، توکل دی موت ہے، اخلاص دی موت ہے۔ تو اے مقام کدوں حاصل ہوندا ہے؟ فرماندے نے کہ مومن نہ کیفا جاندا ہے، نہ بل جاندا ہے، نہ لیما جاندا ہے، او بلا جاندا ہے کہ میں حاضر ہاں، میں تو سارے غماں دے کولوں اللہ دی ذات پاک اس نوں پاک کر دیندا ہے۔ جیڑا بظاہر تکلیف ہوندی ہے، ویکھن والا آکھدا ہے کہ بڑی تکلیف دے وچ مبتلا ہے، لیکن جس دے دل نوں اللہ دی ذات پاک نے اپنی محبت دا نور عطا فرمایا ہے، وہ تکلیف اس دے واسطے اللہ دی ذات پاک دی بہت بڑی خوشی نصیب اس نوں کر دی ہے۔ اگے پڑھدا پیا سی میرے حضور نے فرمایا ظاہر گریا زاری وچوں خوشی پاری، کہ جس لے تو انہوں ویکھیں گا تو ظاہر تو اس طرح یہ ویکھیں گا کہ بڑی تکلیف دے مبتلا نے، بڑے رنج دے وچ مبتلا نے، روندے پے نے، آہو زاری کرتے پے نے۔ فرماندے نے دو معنی نے اس دے، ایک تا جیڑی دنیاوی تکلیف آندی اون دے چ بھی بندہ روندا ہے، تے ایک او ہے کہ جنوں اللہ دی ذات پاک دے وصل تے قرب دا قطرہ نصیب ہوندا ہے، انہیاں اکھاں بھی ہمہ وقت روندیاں رہندیاں نے، آہو زاری کردا ہے کہ جن دا محبوب اس نوں مل جاوے تے او فرماندے نے کہ جے نہ ملے تے تاں وی آہو زاری ہے، تے جے مل جاوے تے پھر بھی آہو زاری ہے۔ ساڈے شیخ امین صاحب دا شعر ہے، میں تو یاد نہیں، ہاں وہ ملیں تو تب بھی آنسو، نہ ملیں آنسو روا، عاشقی میں عمر ساری درد کم ہوتے نہیں، درد کم ہوتے نہیں۔ تو فرماندے نے ظاہر گریا زاری وچوں خوشی بھاری، جویں پیتے نے مٹ شراب بیلی۔ تو فرمایا کہ ہر حالت دے وچ وہ اللہ دی ذات پاک دی ذات دے اتے، فیصلے دے اتے، اس دے حکم دے اتے وہ خوش و خرم رہندے نے، اور انہاں دے دل نوں ایک سکون آندا ہے، طمانینت آندی ہے۔ انہاں نوں کسے وقت بھی اللہ دی ذات پاک دے کسے فضل کسے حکم دے اتے کوئی اعتراض نہیں۔ جان دینی بڑا ویکھو نا، عبادات دے وچوں ایک عبادت دا حصہ جہاد بھی ہے۔ تو جہاد جڑا ہے وہ کی ہے؟ خدا دی ذات پاک دی رضا دے واسطے خدا دے راہ دے وچ نکل پینا، دنیا دی ہر شے نوں کنڈ کر کے اور خدا دی ذات پاک واسطے وہ جنگ کرنی، اور اس جنگ دے وچ شہید بھی ہو سکتا ہے، بچ بھی سکتا ہے۔
لیکن جس وقت تو ٹردا ہے تو وہ اس انداز دے نال ٹردا ہے کہ گویا کہ اسرائیل علیہ السلام نو دعوت دیندہ ہے کہ میں حاضر ہاں، میرے واسطے جان تیرے واسطے حاضر ہے، دعا کر، یعنی وہ توہن کرہن مجبورن نہیں جاندا، وہ شہادت دی طرف خود اپنے اختیار دے نال ٹر کے جاندا اور انہوں پسند کر کے جاندا ہے، اور انہوں اس حکم دے اتے کوئی اعتراض بھی نہیں ہوندا۔ عارف روم ایک حکایت لکھتے نے بڑی مشہور ہے، اس نو میں عرض کرنا تسا کئی دفعہ سنی ہے۔ جناب فرماندے نے کہ محمود غزنوی نے ایک دفعہ اپنے مشیر، اپنے دربار دے وچ وزیر مشیر جننے وہ لوگ قریبی سی انہاں نو حاضر کیتا، تے ایک اس دے کول موتی سی، بڑا قیمتی ہیرا، اس نے انہاں ایک ایک دے کولوں کیتا بھی آ ہیرا انہوں پھڑائے تو انہوں آکھے بھی کس طرح دا ہے، وہ آکھے جناب بہت قیمتی ہیرا ہے، نایاب ہیرا ہے، بڑا بے مثل چیز ہے، بڑا قیمتی ہے۔ جس لئے وہ اس دی تعریف ساری کر لوے تے محمود آکھے بھی انہوں توڑ دے، وہ جس لئے توڑن دا آکھے تو آکھے جناب ہے تو بڑا مشکل کام ہے، ایک گستاخی میں تو نہیں نہ کر سکتا جناب، ایڈی قیمتی شاوے تے میں انہوں توڑا، انہوں ضائع کراں، میں تھوڑا نمک کھا رہا، میرے کو کیویں ہو سکتا ہے کہ میں ایڈا وڈا نقصان کراں۔ خیر بادشاہ اس نو انعام و اکرام دے تے وہ چلا جاوے، پھر دوسرے نو، پھر تیسرے نو، پھر چوتھے نو، پھر پنجویں نو، اخیر وہ ایاز دی واری آئی، وہ ایاز کو جس لئے وہ ہیرا پہنچیا تو اس نے پوچھا بادشاہ نے بھی یہ کس طرح دا ہے، انہوں نے آکھا جناب ان دی تعریف اور کی ہو سکتی ہے کہ محمود دا ہیرا بس، سب نسبتاں تو وڈی نسبت تیری ذات ہے، ان دی قیمت کی میں لا سکنا بھی کنہ نایاب ہے کس طرح۔ انہیں آکھا مڑے نو تو توڑ دے، انہیں خیر وہ وٹا مارے، انہیں پن سٹیا، وہ جیسے لئے انہیں پنیا تو او سارے دربار دے وچ شور پائے گیا بھی یارے کہ خود جب بندہ ہے کھائی دا پوت کھائی رہا اخیر تک، کیونکہ وہ بادشاہ دے دربار دے وچ جس وقت حاضر ہویا سی ایاز تے وہ گھوڑے دے استبل دے وچ کھا کٹ دا ہوندا سی، اور اللہ دی ذات پاک نے اس نو او عقل نصیب کیتی کہ جس عقل دے نال حکمت دے نال او کھا کٹدا بادشاہ دے اتنے قریب ہو گیا کہ بادشاہ اس تو بغیر فیصلہ نہ کرے کہ محمود تاں فیصلہ کرے گا جی ایاز ہوئے گا تا، وہ جیسے انہیں پنیا تو حسد اگے ہی بڑا سی انہاں نو، پھر جس وقت انہیں بھن دیتا تے او شور پیدا ہو گیا۔ مولانا روم دو گلاں ایتھے فرما دینے، جناب فرما دینے کہ ایاز دی اکھ دے اندر نہ کوئی ہیرے دی قدر سی تے نہ دل دے اندر کسے انعام و اکرام دا طمع سی بھی میں اگر انہوں نہ بننا جیویں وہ دوجے انعام و اکرام دے نال لدیج کے پہ جاندے نے مینوں بھی بادشاہ انعام و اکرام دے گا، اس واسطے میں بھی انہوں بچا لواں۔ اور پھر روم فرما دینے کہ ان دے دل دے وچ نہ کوئی ہیرے دی قدر سی تے نہ ان دے دل دے وچ اس انعام و اکرام تے خلت دی کوئی قدر سی، وہ دونوں گلاں دے کولو دل اس دا پاک سی، انہیں انہوں پتھر ماریا تے اس نوں بن دیتا۔ اس دی حکمت مولانا روم بیان کرنے لگے نے کہ امر الہی محبت دی راہ دے وچ اللہ دی ذات پاک دا امر اور آقا صلی اللہ علیہ وسلم دے فرمان دی قدر و قیمت ایمان والے واسطے کی ہے، ایمان واسطے کی۔ اس واسطے حضور غوث پاک نے فرمایا ہے کہ وہ نہ صرف مننا ہوندا ہے، انہوں نے یہ نہیں بھی کیوں ہے، کیوں اتھے کوئی نہیں آگی، اتھے صرف حکم ہے، وہ سر تسلیم خام ہے جو مزاج یار میں آئے، سمجھا؟ یہی مقصود ہے اس حقائد دا۔ جی میں عنوان پڑھنا، جناب فرما دے نے
تشنی زدن عمرا بر ایاز کے چرا شکستی و جواب دادنے ایاز اشارہ. تو فرماندے نے کہ دوستاں اور محبت دے نتیجے ہاں جناب فرماندے نے امیراں دا جڑے اتھے وہ بادشاہ دے مشیر وزیر امیر حسن انہاں ایاز نو ملامت کیتی کہ تو اینو کیوں توڑیا ہے. چرا شکستی و جواب دادن ایاز اشارہ اور ایاز نے انہاں نو جواب دیتا بھی میں اینو کیوں توڑیا. انہاں آکھیا بھی تو کیوں پنیا ہے. انہیں آکھیا میں تو انہوں دسنا کہ میں کیوں پنیا. سمجھ دے پائے جی گل. ہاں جی جی یہ ستا پیا ہے انہوں کچھ نہ جس ویلے ویکھو اس ویلے ستا ہوں اللہ لو تینوں کو بجی کھڑی ہے. ہاں جی چلو جی پڑھو نا. گفتی ایاز نے آکھیا اے نامور سردارو قیمت دے وچ بادشاہ دا حکم بہتر ہے یا موتی بہتر ہے. انہیں انہوں نے پوچھا بھی تسی جو اینا شور مچایا ہویا ہے تسی اس گل دا فیصلہ کرو کہ جیڑا بادشاہ نے حکم دیتا ہے وہ حکم نو مننا بہتر ہے یا اپنی رائے دے نال اس موتی نو بچانا تے اس دی طرف لوٹ جانا اے بہتر ہے. اس سوال دا تسی جواب دیو. جی امر سلطان بے بود پیش شما یا کہ نیکو گہر بہرے خدا امر سلطان بے بود پیش شما. تھوڑے نزدیک بادشاہ دا حکم بہتر ہے یا اے چنگا موتی تھوڑے نزدیک بہتر ہے. خدا دے واسطے اس دا مینوں تسی جواب دیو. اس نے آکھیا اے نظرتاں بر گوہر بر شاہن ہے کہ تہاڈا جڑا ویکھن دا تے پرکھن دا تے دنیا دے وچ رہن دا انداز ہے نا وہ اے وے کہ تہاڈی نظر بتاں دے اُتے ہے موتی دے اُتے تہاڈی نظر ہے بادشاہ دے اُتے نہیں. رہندے تسی بادشاہ دے کولوں جی غلامی دا دعویٰ کردے جے کہ اسی اس دے غلام ہاں اور اس دے وفادار ہاں دعویٰ اے وے لیکن تہاڈی نظر بادشاہ دے اُتے نہیں بلکہ تہاڈی نظر کس دے اُتے ہے موتی دے اُتے ہے. قبلہ تاں غولست زیادہ راہن ہے. تہاڈا جڑا قبلہ ہے وہ یہ موتی ہے یہ بت ہے سیدھا رستہ نہیں ہے. یہ رستہ جڑا ہے وہ سیدھے رستے اُتے نہیں. مندشا بر مین اگر دانم بسر کہ میں شاہ دے اُتے شاہ دے کولوں نظر نو نہیں پھیردا. میری نظر ہما وقت کس دے اُتے ہے بادشاہ دے اُتے.
اور بادشاہ دے حکم دے اتے ہے کہ جس وقت میری نظر بادشاہ دے اتے ہے جو بادشاہ دے منہ دے چوں نکلے گا میں انہوں مننا گا، میں اس نوں اسے واسطے فرمایا نا میں یطع الرسول فقط اطیعوا اللہ و اطیعوا الرسول، اطاعت کرو اللہ دی اور اللہ دے رسول دی۔ جس نے اطاعت کیتی رسول دی اس نے اطاعت کیتی اللہ دی، تو دو اطاعتاں نہیں ہو ایک اطاعت ہے، اور اطاعت وہی کردا جس دی نظر خدا دی ذات اتے رہے حضور دی ذات دے اتے رہے۔ تو فرماندے نے کہ وہ اپنی تکلیف نو اپنے دکھ نو اپنی کسی چیز دے اتے اس دی نظر نہیں، وہ حکم نو ماندا ہے کہ حکم کی ہویا گیا ہے، جو حکم ہویا گیا اس نے وہی ہوئی مننا ہے۔ تو اس نے آکھا کہ میری نظر ہما وقت بادشاہ دے اتے اور بادشاہ دے کولو میں نظر نو پھیرتا نہیں، من چ مشرق روئے نارم در حجر، میں مشرق دی طرح پتھر دے اتے رخ نہیں رکھدا، اس دی طرح میں اپنا منہ، میرے نزدیک وہ پتھر ہے تواڈے نزدیک وہ بڑی قیمتی شاید ہے، میرے نزدیک تو وہ ایک دیوار ہے جڑی میری اور بادشاہ دے درمیان کھڑی ہون لگی سی، میں اس دیوار نو بھن دیتا کہ مینوں اس دیوار روک نہیں سکتی، میرے نظر کس دے اتے ہے بادشاہ۔ بس اسے واسطے ہی جہاد ہے کہ جڑے اللہ دی ذات پاک دے وچ اپنی راہ نو جان نو جسم نو قربان کردے نے انہاں دی نظر خدا دی ذات ہے، کس دے اتے ہے جہاد دے اتے، جس دی نظر انہاں دی کتھے وے خدا دی ذات دے اتے ہے، انہاں دی نظر اپنے جسم دے اتے نہیں۔ اور یہی فلسفہ ہے قربانی دا کہ سیدنا ابراہیم علیہ السلام دی نظر بیٹے دے اتے نہیں اللہ پاک دے امر دے اتے وے، اور سیدنا اسماعیل علیہ السلام دے قلب اطہر دے اندر اپنے خدا دے حکم نو منن دا جذبہ پایا جاندا، جان نو بچان دا، یعنی ہر لحظہ خدا دی ذات دے اتے نظر ہے، روز دے حکم دے اتے نظر ہے۔ تو فرماندے نے بے گہر جانے کرنگی سنگے راہ، بے گہر جانے پس نہد امر شان، فرماندے نے کہ بے گہر جان جڑے رستے دے سونے پتھراں نو پسند کردی ہے او بادشاہ دا حکم ہمیشہ پیچھا سٹ دے گی۔ جناب فرماندے نے کہ جس انسان دی نظر خوبصورت کے چیزاں دے اتے ہوئے گی، صورت دے اتے ہوئے گی، او اس دے واسطے وہ چیز بت پرست او بت بن جاوے گا۔ حضور غوث پاک فرماندے نے کہ جس چیز دے نال تیری محبت ہے اور او تینوں اللہ دی ذات پاک دے راہ دے کولوں او محبت اس دی روک دی پئی ہے، جناب فرماندے نے وہ تیرا بت ہے، وہ تیرا کی ہے بت ہے۔ علامہ سفر میں کھویا نہ جا اِنَّ لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ، کہا کھویا نہ جا صنم قدائے کائنات میں، کھویا نہ جا صنم قدائے کائنات میں، فرما دینے کہ کائنات دا جڑا بت خانہ ہے ان دے وچ اپنے آپ نو گم نہ کر لے، کھویا نہ جا صنم قدائے کائنات میں، محفل گداز گرمی محفل نہ کر قبول، لیکن اے سارے جہان دی جڑی رونقاں نے تے تیرے نال نے تے تو ان دے وچ آپ کھریا پیا ہے، ان دے وچ کی کریں عشق بتاں سے ہاتھ اٹھا اپنی خودی میں ڈوب جا،
نقش و نگارے دہر میں خونے جگر نہ کر تلف۔ مولانا روم نے جڑی آخری حکایت لکھی ہے مثنوی شریف دی جتھے 6ویں دفتر دا ختم ہوندا ہے او مولانا نے قلعہ ہوش ربا دے ناں دے نال ایک حکایت لکھی ہے، اور وہ قلعہ ہوش ربا دے کولو مقصود کی ہے، ایو صورتاں دا قلعہ ہے کی ہے، ہر انسان کسی نہ کسی صورت دے نال کسی نال اس دا تعلق ہے، بیٹے نال ہے، دوستاں دے نال ہے، حیواناں دے نال ہے، حیواناں دے جو گھوڑے ہر کسی دا فرما دے نے کہ جیڑی بھی کہ صورت نو تو ویکھے گا تو ادھر مائل ہوئے گا تینوں وہ صورت کہ پھڑ لوے گی، اس واسطے کہ قلعے ہوش ربا دے وچ نہیں جانا، صورتاں دے قلعے چ نہیں جانا، مانے دے قلعے چ جانا ہے، مانے دے جی۔ تو فرما دے نے بے گہر جانے کے رنگی سنگے راہ، بے گہر جان یعنی وہ جان کہ اس دے وچ کوئی جوہر نہیں پایا جاتا، کوئی اس دے وچ حکمت دا موتی نہیں پایا جاتا، وہ رستے دے رنگین پتھراں نو پسند کرتا ہے کہ اج مینوں آ چیز پسند ہے، اج مینوں آ پسند ہے، اج مینوں اس ہوندے نے کہ کھویا نہ جا صنم قدائے کائنات میں، محفل گداز گرمی ہے محفل نہ کر قبول۔ تو فرماندے نے عشق بتاں سے ہاتھ اٹھا اپنی خودی میں ڈوب جا، نقش و نگارے دہر میں خونے جگر نہ کر تلف۔ تو فرماندے نے کہ عقل را دا رنگ برگزین بس نیادوں عمر شاہ، وہ شاہ دے حکم نو ہمیشہ پیچھا سٹ دے گا کیونکہ اس دی خواہش ہے، اور جیڑی خواہش ہے وہ اپنی خواہش نو چھڈن والا نہیں، جس وقت تک وہ خواہش دا غلام رہے گا اللہ دی ذات پاک دی محبت دے راہ دے وچ وہ حائل ہوے گی خواہش، اس خواہش دی پیروی کرے گا، مالک دے حکم تو دور ہوندا جنگا فرایت من اتخذ الہ ہوا۔ تو قرآن پاک دا مضمون ہے، میں عرض کرنا جی پشت سوئے بو لوب تیرا پشت سوئے رنگ کن عقل در رنگا ورندا تنگ کن۔ فرماندے نے کہ پھول جساں تے رنگ دی بڈی طرف اپنی کنڈ کر لائے، عقل نو رنگ دین والے دے وچ حیران کرتے ہیں۔ جناب فرماندے نے ایک صورت ہے، ایک نقش ہے، ایک نقاش ہے، ایک مصور ہے۔ جناب فرماندے نے کہ صورت اللہ تے نقش اللہ اپنی نظر نو پھیر لائے، کندے لے نظر کر فرماندے نے کہ نقاش اللہ نظر کر اور مصور اللہ نظر کر، جیڑا سب صورتاں نو حسن دیندا پیا ہے، سب نقشاں دا جیڑا خالق ہے۔ جناب فرماندے نے کہ اس دے نال اپنی نظر نو لا جڑیاں ساریاں صورتاں دا خالق ہے، سارے حسناں دا خالق ہے، سارے نقشاں دا خالق ہے۔ فرماندے نے کہ نظر اس دی ذات اتے رکھیں گا، خواہشاں دے کولو بے نیاز کر دے گا۔ اللہ پاک نے ارشاد فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم افرأیت من اتخذ الہہ ہواہ، ذرا اس دی طرف ویکھو جنہیں بنا لیا اپنا خدا اپنی خواہش نو، اپنی خواہش نو۔ وَأَضَلَّهُ اللَّهُ عَلَىٰ عِلْمٍ وَخَاتَمَ عَلَىٰ سَمْعِهِ وَقَلْبِهِ وَجَعَلَ بَصَرِهِ غِشَاوَةً، فرماندے نے اور گمراہ کر دیتا انہوں اللہ نے باوجود علم دے، اندر میں سب کچھ جاننا ہاں، میں تعلیم یافتہ ہاں، بڑی بڑی میں یونیورسٹیاں دے پڑھتا رہا ہاں۔ جناب فرماندے نے تو پڑھتا رہا، اللہ پاک نے فرمایا لیکن خواہش دا اتنا اسیر ہو چکیا ہے کہ جانن دے باوجود تو گمراہ ہو چکیا ہے۔ کی ہو چکیا ہے؟ تیری نظر جڑی ہے عالم اسباب دے اتے تا ضرور ہے، لیکن مسبب الاسباب نو تو نہیں ہو پہچاندا۔ جس وقت تو مسبب الاسباب نو نہیں ہو پہچانیا تو اسباب دا جڑا علم ہے فانی علم ہے، یہ ترین والا نہیں۔ تو فرمایا کہ گمراہ کر دیتا انہوں اللہ نے باوجود علم دے،
اور موہ لا دیتی اس دے کناں دے اتے اس دے دل دے اتے وجعل علی بصری غشاوہ اور سٹ دیتا ان دی اکھاں دے اتے پردہ نہ ویکھدا ہے کچھ نہ کوئی سمجھدا ہے نہ کوئی سندا ہے نہ گندا ہے ہر شے دے اتے کون غالب آ گیا اس دی خواہش غالب آ گئی ہے کی آ گئی ہے تے جنہ اپنی خواہش نو ایکو خواہش بنائی کہ مینوں صرف اپنے محبوب دی رضا اور اس دی خواہش درکار ہے اور کوئی چیز پسند نہیں وہ خواہشاں دے کولوں آزاد ہو کے اللہ دی ذات پاک دی طرف ٹریا جاتا دیکھو میں اگے بھی عرض کرتا رہنا وا کہ حضور صلی اللہ علیہ وسلم نے فرمایا لا رہبانیت فی الاسلام میرے اسلام تے دین دے وچ رہبانیت نہیں کہ تسی جنگل باشی ہو جاؤ غاراں دے وچ چلے جاؤ اپنے آپ نو دنیا دے ہر کام دے کولوں الگ تھلگ کر لو حضور نے فرمایا میں اس طرح دی عیسائیاں نے رہبانیت نو اختیار کیتا لیکن پھر اس دی رعایت نہ کر سکے حضور نے فرمایا کہ کائنات دے وچ رہندیاں عالم کثرت دے وچ اپنیاں تمام خواہشاں نو بھی پورا کرو لیکن خواہش نو دل دے وچ نہ جان کہ کس وقت اللہ دا امر آوے تے تسی اس وقت اس دے پیچھے لگ کے تے اپنی خواہش نو مقدم کرو اور اللہ دی حضور غوث پاک نے فرمایا کہ خالق تے مخلوق دا جس وقت تکھے ہوئی آمنا سامنا تیرے سامنے تے تو مخلوق نال نہیں کھلونا تو خالق نال کھلونا مختصر قاعدہ ہے کہ قاعدہ ہے دو لفظ نے ساری زندگی آنے واسطے کافی ہے نچوڑ ہے کہ فرما دینے کہ جدوں بھی خالق اور مخلوق دے درمیان تینوں تو خالق دے نال کھلونا تو مخلوق دے نال نہیں جی فرماندے نے اندر آ در جو سبو بر سنگ زن فرماندے نے کہ نہر دے وچ آ جا تے پتھر نو کہ اے جڑا تیرا وجود آلا کہ کھڑا ہے ان دے اتے مار دے انو بھن دے انو کی کر دے بھن چا آتش اندر بود اندر رنگ زن خشبو تے رنگ دے وچ اگ لا دے آ چیز ہسونی بڑی آ چیز خوشبودار بڑی ہے فرما دے نے کہ اس وجود والا جڑا تیرا وچ درمیان دے وچ کہ پردہ بنیا کھڑا ہے کہ ان دے تو چھٹ جا تے نہر دے وچ کہ پانی دے نال رل جا کے کس وچ رل جا تو سب خواہشاں دے کولوں کی ہو جا آزاد ہو جا تے فرما دے نے گر نئی در راہ دیں از راہ زنا گور امرے شاہ بوادہ ناکساں اخیر اس نے ایاز نے آکھیا کہ میں تواڈے کول یہ پوچھنا کہ ہن دسو موتی کی ہے تسی آندے جے بھی تو موتی بنیا ہے چا تے میں آنا میں پتھر بنیا ہے تواڈے نزدیک دسو کہ موتی کی شے ہے کی شے موتی ہے نے آکھا میرے نزدیک بادشاہ دا حکم موتی ہے تواڈے نزدیک پتھر موتی ہے انہیں آکھا میں تا پتھر نو بنیا ہے میں تا موتی نو نہیں بنیا موتی نو تا تسا بنیا ہے تو اللہ دے حکم نو تسی محبوب دے حکم نو بادشاہ دے حکم نو نہیں منیا تے میں اس نو منیا ہے تواڈے نزدیک پتھر جڑا ہے او موتی ہے تے میرے نزدیک بادشاہ دا حکم موتی ہے بادشاہ دا حکم اس واسطے میں تا پتھر بنن والا وا میں موتی بنن والا نہیں جی چوں ایازیں راز راز چوں ایازیں
صحرا فگند جملہ کا خار گشتن دو نیند جس وقت ایاز نے گفتگو اور تقریر کی تھی کہ تسی موتی نو پتھر نو موتی آکھ دے جے، میرے نزدیک پتھر ہے، میرے نزدیک موتی بادشاہ دا حکم ہے۔ جس وقت اس نے اس تے گفتگو کی تھی تے فرماندے نے کہ اس راز نو نے دسیا، وہ تمام جڑے مشیر سن، وزیر سن، جننے وہ حاضر سن، وہ پریشان ہو گئے، خوار تے ذلیل ہو گیا، انہوں نے احساس ہو گیا بھی اسی غلطی کر گئے، اسی کی کر گئے ہاں، انہاں سر تھلے سٹ لائے تے او عذر تے بہانے بنان لگ پائے۔ اس وقت سینکڑا کہ آواں انہاں دے دلاں دے وچوں نکلیاں کہ زندگی بسر کیتی نعمتاں دے دین والے منعم نے سانو ہر شے دے کے تے فرمایا کچھ تساں کرنا ہے، اسی کوئی گل بھی نہیں مننی، سارا کچھ اسی صورتاں تے پتھراں دی زندگی بسر کر لئی، گوا لئی، تے جیڑی گل کرنی سی وہ نہیں کیتی، جیڑی کیتی اوندا فائدہ کوئی نہیں ہویا۔ ہن بعض پرس ہے تے بادشاہ دے سامنے اسی پیش ہاں۔ مولانا روم فرماتے نے کہ بادشاہ نے حکم دیتا کہ انہاں نو جلاد نو سدیا بھی جڑے سارے نے نا یہ دربار دے قابل نہیں رہے، کیونکہ انہاں دا ساریاں دا منہ میرے اللہ نہیں، انہاں دا منہ پتھر اللہ وے، اس واسطے انہیں آکھے انہاں دے سر جڑے نے تن تو جدا کر دے، اس قابل نہیں کہ میرے کول رہن، انہاں دے نزدیک میری قیمت ایک پتھر جنی بھی نہیں، انہاں پتھر نو ترجیح دیتی اور میرے حکم دی نافرمانی کیتی ہے۔ جس وقت اس جگہ دے اتے گل پہنچی اس وقت کہ ایاز جڑا ہے نا انہوں مڑ خیال آیا، کیونکہ وہ بادشاہ دے طبیعت نو ان دے رازاں دا واقف سی، وہ اٹھیا تے انہیں بادشاہ دے دربار جا کے تعظیم کیتی، تے تعظیم کر کے تے انہیں اپنے گل دے چپٹا پا کے آکھیا کہ بادشاہ سلامت، میں تیری بارگاہ تے عرض کرنا کہ اس حکم دے اتے نظر ثانی فرما دیو، کی کرو اے کریم کے کرم ہائے جہاں، اے کریم کہ تمام سخیاں دی سخاوت جڑی ہے جتھے جتھے بھی کوئی سخاوت کرتا پیا ہے وہ تیرے کولوں نے سخاوت حاصل کیتی ہے، اور اے او کریم کہ جہان دے کرم تیرے مخفی اثار دے اگے محو ہو جاندے ہیں، کہ جیڑا تیرا لکھیا کرم ہے نا ان دے سامنے ساریاں بخشش دیاں جڑیاں صورتاں نے یہ ان دے وچ لکیاں پئیاں نے۔ اے او صاحب لطف کہ جدوں گلے سرخ نے تینوں ویکھیا تے شرمندگی دے نال آکھے انہیں اپنا لباس چاک کر لیا، کی کر لیا اس نے؟ تیری مغفرت تے بخشش دے سامنے مغفرت جڑی ہے وہ رج گئی ہے، بخشش تینوں ویکھ کے تے بخشش کی ہے وہ سیر ہو گئی ہے،
تیری معافی دی وجہ تو لومبڑیاں جڑیاں نے شیر تے غالب آ جاندیاں، کس تے غالب آندیاں نے؟ شیر تے غالب آندیاں نے۔ تو تیری معافی دی سواؤں کس تے سہارا کیتا جا سکتا ہے؟ جس شخص تیرے حکم دے نال بے باکی کرے، انہاں خطا کاراں دی غفلت تے گستاخی اور معافی دین والے تیری معافی دی کثرت دی وجہ تو ہے۔ اے آخری گل جناب، اس نے آکھا جناب جڑی انہاں بے باکی کیتی ہے نا کہ پتھر نو منیا تے تواڈے حکم نو نہیں منیا، انہاں دی بھی گستاخی ہے، لیکن تیری بار بار بخشش تے معاف کرن نے انہاں نو بے باک کر دیتا ہے، اندے تواڈا بھی حصہ ہے جی۔ تیری بار بار بخشش نے کی کیتا انہاں نو بے باک کر دیتا۔ اس واسطے کہ جس وقت بے باک ہو گئے نے تے جیڑا بندہ بے باک ہو جاوے پھر ان دے کول کچھ نہ کچھ غلطی تاں ہو جاندی ہے۔ تو اے تیرے کرم اور تیرے بخشش دی کثرت دی وجہ تو، اور انہاں نو اس چیز دا احساس ہی نہیں رہا کہ بادشاہ پوچھ بھی لیندا ہوندا ہے کدی، کہ نہ پوچھن تے نہ انہاں نو سزا جزا تو بے نیاز کرن دی وجہ تو اے کی ہو گئے نے، اے انہاں غلطی کر لئی ہے۔ کی کر لئی انہاں غلطی؟ جی دائماً غفلت سے گستاخی، دائماً غفلت سے گستاخی دمد کہ ہمیشہ غفلت کدوں پیدا ہوندی ہے؟ کہ غفلت ادوں پیدا ہوندی ہے جس وقت کہ تیرا کرم اور تیرا فضل جڑا ہے اندے چ زیادتی ہوندی جاندی تے غفلت پیدا ہو جاتی۔ مولانا روم اس دے اتے قرآن پاک دی آیت کریمہ تو استدلال کرن لگے نے کہ تو آپ مالک کریم نے قرآن پاک دے وچ آپ ارشاد فرمایا ہے، اللہ پاک نے ارشاد فرمایا ربنا اے ساڈے رب لا تؤاخذنا ان نسینا و اخطانا، کہ اے ساڈے رب نہ پکڑ سانو اگر اسی بھول جائیے یا خطا کر بیٹھیے۔ تو مالک کریم اللہ دی ذات پاک نے قرآن پاک دے اندر ارشاد فرمایا کہ میری بارگاہ اقدس دے اندر اے عرض کرو، کی عرض کرو کہ ربنا اے ساڈے رب لا تؤاخذنا ان نسینا او اخطانا، کہ نہ پکڑ سانو اگر اسی بھول جائیے یا خطا کر رہیے تے سانو پھڑیں۔ اے جڑے لفظ فرمائے گئے نے اللہ پاک فرمایا اے میں تانوں سکھانا پیا، تساں میرے دربار وچ آ لفظ آکھنے کرنے، مینوں جدوں مخاطب کرو تے مینوں اور پھر وہ فرما دینے کہ یا اللہ پاک مینوں او لفظ تو عطا فرما کہ تیری بارگاہ دے وچ میں وہ لفظ پیش کرا تے تینوں میرے تے رحم آ جائے، تینوں میرے تے رحم آ جاوے۔ ربنا ولا تحمل علینا اسرا کما حملتہ علی الذین من قبلنا، کہ اے ساڈے رب نہ ساڈے اتے بھاری بوجھ جس طرح تو پایا انہاں دے تے جڑے ساڈے تو پہلے گزرے نے، کہ جویں پہلیاں دے اتے آزمائشاں گزریاں نے یا اللہ پاک ساڈے اتے او آزمائشاں تے او بوجھ نہ پا۔ اللہ پاک نے فرمایا اے بھی مینوں آکھیا کرو کہ اسی امتحان دے قابل بوجھ چکن والے بڑے کمزور اسی کوئی بوجھ بھی چکن والے بغیر بوجھ تو ساڈے تے کرم فرما دے۔ فرمایا ربنا ولا تحملنا ما لا طاقت لنا بے، اے ساڈے پروردگار نہ ساڈے اتے او بوجھ جس تے اسی اٹھان دی طاقت نہیں رکھ دے، کہ او بھار کہ جنوں اسی چک نہیں سکدے، یا اللہ پاک ساڈے اتے او بوجھ نہ لد۔ واعف عنا در گزر فرما ساڈے کول، واغفر لنا بخش دے سانو، ورحمنا رحم فرما ساڈے تے،
انت مولانا، تو ساڈا دوست اور مددگار ہے، فانصرنا علی القوم الکافرین، مدد فرما ساڈی کفار قوم دے اتے، انہاں دے اتے ساڈی کی انہاں دے نال ساڈے مقابلے دے وچ انہاں دے نال مقابلے ہی ساڈی مدد فرما۔ یہ قرآن پاک دی آیت کریمہ ہے، یہ تسی سمجھ لیا سارا مضمون کہ نہیں سمجھا، گھر جا کے انہوں پڑھنا بھی ہے تے انہوں یاد بھی کرنا ہے۔ اللہ دی ذات پاک ساڈے دل نوں اپنی رحمت